اعظم ابو حنیفہ دے بارے فرمایا پیشوائے سنیاں اور سنیاں دا پیشوائے تے داتا صاحب فرماندے میں ویکھیا تے حضور ایک بڈھے نو کچھ پا کے لے آ رہا ہے باب ابن ابی شیبہ تو میں حضرت بلال دی قبر تے بھائی ستے ہوئے سی تے میرے دل وچ خیال آیا بھائی بچے تو لوگ چاہندے بڈھے نو حضور کیوں بغل وچ پایا تے کہندے حضور نے جدوں میرے دل دی کیفیت ویکھی تے فرمایا علی اجویری تو جاندا نہ اے تیرے علاقے تے تیرے لوگاں دا تے جناب تیرا امام ہے امام اعظم ابو حنیفہ داتا صاحب پیچھے ہاتھ بن کے کھڑے داتا صاحب امام صاحب دے پیچھے داتا صاحب فرماندے نے سنیاں دا پیشوا ہے 80 ہجری پیدا ہوئے نے امام صاحب اس ویلے دی سنیت چلی تے امام صاحب دے پیچھے داتا صاحب ہاتھ بن کے کھڑے فرماندے میرا بھی امام ہے وہ بھی داتا صاحب بھی سنی سلطان الہند بھی سنی خواجہ ابو الحسن خرقانی بھی سنی با یزید بستامی بھی سنی یارویں والے پیر بھی سنی امام ربانی بھی سنی اعلیٰ حضرت بریلوی بھی سنی پیر جماعت علی شاہ بھی سنی پیر میر علی شاہ بھی سنی تو کیڑے پاسوں سیدھا سادہ مسلمان آیا بھائی کیسی پوچھئے تو کون ہے کہندا جی میں سیدھا سادہ مسلمان ہوں میں کیسی ڈنگے مسلمان ہوں تینوں نظر آ رہا ہے ایتا پیر بیٹھے ڈنگے مسلمان نظر آ رہے ہیں بعد آؤ تساں کیڑے پاسے چل پے اہل سنت میں جی سیدھا سادہ مسلمان ہوں میں کہے نہ شیراں دی لائن وچ لگ شنیدم کے در روز امید و بیم بداراں بخشت بنیکاں کریم اسی سنیا قیامت والے دن اللہ نیکاں دی وجہ تو بدانوں بھی بخش دے گا لیکن تاں بخشے گا بھائی انہیں دی لائن کھڑا ہوئے گا تو بخشے گا اپنی نوی لائن جو لائی ہوئی تو اللہ تعالیٰ پوچھے گا تسی کون کہہ جی اسی تو سدھے سادے فرمایا علی حجویری سنی ادھر کھڑیا تو کیڑا سدھا سادہ بھائی این سینہ تان کے کبو اسی سنیاں اینج سینہ تان کے کبو اسی سنیاں جی وہ بھی بن کھڑا ہوتے ہیں میں کہا بڑے روان آدم علیہ السلام دے زمانے تو لے کے دیسی گھیو چلے آتے آج بھی دیسی گھیو دی پہچان موجود ہے کتنے ڈالٹے چلے ہوئے جی لیکن دیسی دیسی ہے میں پریشان ہو جی فلانا بھی سننی ہے میں کہا دوروں حضور دا غلام پہچانے جاندہ یہ محمد عربی کا غلام آ رہا ہے قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں